محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، صدق اللہ العظیم۔ ہر قسم دی تعریف، تسبیح، تقدیس، تحلیل، تکبیر اللہ رب العزت دی ذات واسطے ہے، جو اکیلا ساری کائنات دا مشکل کشا ہے، حاجت روا ہے، تمام مخلوقات دا اکیلا پالنہار ہے، اور جدوں کائنات دے اندر کوئی ذات نہیں سی موجود، ادوں بھی اللہ اکیلے دی ذات موجود سی، اور جدوں کائنات دے اندر کوئی ذات اور کوئی ہستی باقی نہ رہے گی، ادوں بھی اللہ اکیلے دی ذات باقی رہ جائے گی۔ درود و سلام دے لائق نے سید الاولیاء، سید الاتقیاء، سید الصلحاء، والی بطحا، امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ میرے پیارے دوستو، ساتھیوں اور بزرگوں، میں چند گزارشات ہی پیش کراں گا اور پھر اجازت چاہاں گا۔ حال تو اے تمبو تو باہر، کنات تو باہر کوئی بندے سجے کھڑے نے، کوئی کھبے کھڑے نے، تے میری گل سنو باہر کھلونے والے ہو کہ اسی یار لاہور تو چل کے آئے ہیں، تسی کو 5-7 پیر پٹ کے نہیں اندر آ سکتے؟ تو میں بڑا حیران ہویا، مولانا صاحب تقریر فرما رہے سن، تو وہ باہر بھائیا سٹروبری والا کہنے لگا 100 روپے کلو 100 روپے کلو، تسی اٹھ بھجے ہو۔ میں کہا پتہ نہیں تہاڈے کڈے کوئی لال نوٹ نے، تسی لین سارے سٹروبری ٹر پے ہو، اور یہ دی ریڑھی ویلی کرو گے۔ بہرحال میرے دوستو، تسی قرآن پاک سنن واسطے آئے ہو، حدیث پاک سنن واسطے آئے ہو، سجے کھبے کھلو کے گپاں نہ مارو، کوئی تھوڑی جی مولوی دی سن لئی، کچھ چار اپنی گپاں ریڑ لیاں پھر سن لئی۔ اللہ دی ذات تہاڈے حال تے رحم فرمائے، مہربانی کر کے تشریف لے آؤ اندر۔ ایک بابا جی ہاسپٹل دے اندر داخل سن، تے کچھ دنوں تو بعد وہ صحت یاب ہو گئے۔ ڈاکٹراں نے انہوں نے چھٹی لکھ کے دیتی کہ جناب تسی صحت یاب ہو، ٹھیک ہو، لہذا تسی گھر جا سکتے ہو، تم چھٹی ہے، اجازت ہے۔ بابا جی جس ویلے انہوں نے چھٹی ہو گئی تے ڈاکٹراں نے نا انہوں نے بل دیتا کہ جناب تسی 15 دن رہے ہو، 20 دن رہے ہو، تے اے تھوڑے ہوتے خرچہ آیا ہے، پیسے دے دیو، گلوکوز لگے نے، ٹیکے لگے نے، دوائی لگی ہے، ڈاکٹر دی چک فیس۔ بابے حیران نے وہ بل دیکھیا، بل پڑھیا تے رون لگ پے۔ ڈاکٹر ویکھ کے کہنے لگے بابا جی گل سنو، جے اگر تھوڑے کول پیسے نہیں تے ساڈے ہاسپٹل دے اندر یار تسی میرے وال ویکھو، جیرے اندر بیٹھے ہو میرے وال ویکھو۔ اور ڈاکٹر جیرے سن نا انہاں جس ویلے یہ گل کیتی، ایک منٹ یار خیر ایک کام چھڑ چھڑو انہوں نے کیا بابا جی تسی بل جیڑا نا اے اگر نہیں دے سکتے تے زکوٰۃ فنڈ اس ہاسپٹل دے اندر ہے، تسی اس زکوٰۃ فنڈ دے اندروں بل دے دیو، اسی معاف کر دیاں گے۔ وہ کہنے لگے کہ یار میں اس تو نہیں رویا کہ میرے کول پیسے نہیں، میں ماڑے گھر دا واں، میں پیسے نہیں دے سکتا۔ کہنے لگے یار میں رو اس تو پیاں، میری 80 سال زندگی گزر گئی تے میں روز
ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਸਾਂਸ ਲੈ ਰਹੇ ਹਾਂ। ਇੰਨੇ ਸਾਂਸ ਲਏ ਨੇ, ਇੰਨੇ ਸਾਂਸ ਲਏ ਨੇ ਜਿਹਦਾ ਸ਼ੁਮਾਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਰਾਤ ਨੂੰ ਸੋਨਾ, ਸਵੇਰੇ ਜਾਗਣਾ, ਇੰਨੀਆਂ ਨੇਮਤਾਂ ਉਸ ਮਾਲਕ ਦੀਆਂ ਮੈਂ ਖਾਧੀਆਂ ਨੇ। 80 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ। ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਕਦੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਿੱਲ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਓਏ ਮੈਂ 10 ਦਿਨ ਡਾਕਟਰੋ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਿੱਲ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕਰ ਲਿਆ ਤੇ ਰੋ ਇਸ ਤੋਂ ਪਿਆ ਵਾਂ ਪਰਵਰਦੀਗਾਰ। 10 ਦਿਨ ਇਹਨਾਂ ਕੋਲ ਰਿਹਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਮੁਤਾਲਬਾ ਕਰ ਲਿਆ ਮੇਰੇ ਕੋਲੋਂ, ਮੈਂ ਬਿੱਲ ਦੇ ਸਕਣਾ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਜੀ ਹਸਪੀਟਲ ਦਾ ਬਿੱਲ ਮੈਂ ਦੇ ਸਕਣਾ, ਪਰ ਕਿਆਮਤ ਨੂੰ ਤੁਸੀਂ ਅਗਰ 80 ਸਾਲ ਦਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਿੱਲ ਮੰਗ ਲਿਆ, ਹਿਸਾਬ ਮੰਗ ਲਿਆ, ਮੈਂ ਦੇ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਸੋਹਣਿਆ, ਮੈਂ ਡਾਕਟਰ ਨੂੰ ਬਿੱਲ ਦੇ ਸਕਣਾ, ਤੈਨੂੰ ਹਿਸਾਬ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ। ਆਪਣੇ ਇਸ ਬੁੱਢੇ ਬੰਦੇ ਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਤੋਂ ਮਾਫ ਜ਼ਰੂਰ ਫਰਮਾ ਦੇਵੀਂ। ਇਹ ਬਾਤ ਦੱਸ ਰਿਹਾ ਦੋਸਤੋ, ਯਾਦ ਰੱਖਣਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਬੜੀ ਕਰੀਮ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ बड़ी कदीर है, अल्लाह दी ज़ात बड़ी मजीद है, अल्लाह दी ज़ात बड़ी बाबरकत है। और मैं कुरान पाक दे अंदर उस मालक दी रहमत दे नाल ये बात नोट कीती है कि पूरे कुरान दे अंदर सब तो ज़्यादा अल्लाह दा नाम है। पूरे कुरान दे अंदर सब तो ज़्यादा अल्लाह दी रहमत दा तज़किरा है, ओदी मगफरत दी बात है, जन्नत दी बात है, उस मालक दे मेहरबानी दी बात है। और फिर एक बड़ी प्यारी बात दस दिया, कुरान पाक दे पहले सपारे दे अंदर लफ्ज़ अल्लाह 85 मरतबा आया है। कुरान पाक दे दूसरे पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 143 मरतबा आया है। कुरान पाक दे तीसरे पारे अंदर लफ्ज़ अल्लाह 139 मरतबा आया है। कुरान पाक दे चौथे पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 143 मरतबा फिर आया है। कुरान पाक दे 5वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 174 मरतबा आया है। कुरान पाक दे छठे पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 138 मरतबा आया है। कुरान पाक दे 7वें पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 98 मरतबा आया है। कुरान पाक दे 8वें पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 67 मरतबा आया है। कुरान पाक दे 9वें पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 66 मरतबा आया है। कुरान पाक दे 10वें पारे दे अंदर लफ्ज़ अल्लाह 173 मरतबा आया है। कुरान पाक दे 11वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 109 मरतबा आया है। कुरान पाक दे 12वें पारे अंदर लफ्ज़ अल्लाह दोस्तों 49 मरतबा आया है। कुरान पाक दे 13वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 101 मरतबा आया है। कुरान पाक दे 14वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 86 मरतबा आया है। कुरान पाक दे 15वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 26 मरतबा आया है। कुरान पाक दे 16वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 14 मरतबा आया है। कुरान पाक दे 17वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 80 मरतबा आया है। कुरान पाक दे 18वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 93 मरतबा आया है। कुरान पाक दे 19वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 36 मरतबा आया है। कुरान पाक दे 20वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 64 मरतबा आया है। कुरान पाक दे 21वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 107 मरतबा आया है। और कुरान पाक दे 22वें पारे अंदर लफ्ज़ अल्लाह पाक दे फजल दे नाल 98 मरतबा आया है। और कुरान पाक दे 23वें पारे अंदर लफ्ज़ अल्लाह और प्यारे दोस्तों उस मालक दे सदके जावा फिर 26 मरतबा आ गया है। और कुरान पाक दे इसी तरह पारे गिनदा चला जावा, मालक दी कैसी रहमत है और कैसे ओदे नाम दे तस्करे ने। 24वां पारा, 25वां पारा, 26वां पारा, 27वां पारा, 28वां पारा, सब तो ज्यादा कुरान पाक दे अंदर 28वें पारे अंदर 190 मरतबा अल्लाह दा तस्करा है। 29वें पारे अंदर 37 मरतबा लफ्ज़ अल्लाह है। और कुरान पाक दे 3वें पारे अंदर लफ्ज़ अल्लाह 20 मरतबा है। और जाओ अहले हदीस दा पैगाम जग दे अंदर फैला दियो, अहले हदीस दा पैगाम पिंडा अंदर फैला दियो, शहर अंदर फैला दियो, अमीरा अंदर फैला दियो, गरीबा अंदर फैला दियो कि अहले हदीस से बात कहंदा है। ओए बुजुर्ग अपनी थां ते, वली अपनी थां ते, मुहद्दिस अपनी थां ते, फकीर अपनी थां ते, कारी अपनी थां ते, खतीब अपनी थां ते। लेकिन साडा ऐलान है कि कायनात के अंदर इलाह है तो अर्श वाला अल्लाह इलाह है। और कायनात सारी कायनात
پیر تے مرشد ہے تے مدینے والا مصطفیٰ مرشد ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر. سب کو اہل حدیث حضرت مولانا شعیب بھٹ صاحب. سب کو ہو صلی اللہ ہو. یار تسی پراں کھلوتے ہو او تھے آخر تے اورلے بندے کرنٹ مار دینا تم. پورا آجو نیڑے آجو، پورا نیڑے آؤ. اور میں بڑا حیران ماسٹر بڑا حیران ہوں. میری گل سنو، حافظ مبشر صاحب مبارکباد دے مستحق نے، ظہور صاحب مبارکباد دے مستحق نے، اور وہ دوست مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے جناب محفل لگائی ہے، جنہاں نے قرآن و حدیث دے سنان واسطے علماء سدے نے اور انہوں نے تھانوں دعوت دیتی ہے. مبارکباد دے مستحق نے. اور میں کہہ دینا چاہنا اوے دنیا دے لوگوں کسے دی دعوت ہے اجمیر دی طرف ہے، کسے دی دعوت ہے ملتان دی دعوت ہے، کسے دی دعوت ہے لاہور دی دعوت ہے، کسے دی دعوت ہے پاک پتن دی دعوت ہے، کسے دی دعوت ہے کسی بزرگی دی طرف دعوت ہے، اہل الحدیث دی اوے دعوت ہے، قرآن دی طرف دعوت ہے، حدیث پاک دی طرف دعوت ہے، توحید دی طرف دعوت ہے، سنت دی طرف دعوت ہے، اہل حدیث دی دعوت ہے، مکہ دی طرف دعوت ہے، مدینے دی طرف دعوت ہے. اور آؤ سنو میری گال سنو، میں کہوں ویسے گال سنو. بعض ویلے مولوی ٹلا ہوئے تو سپیکر ٹائٹ نے، بعض ویلے سپیکر ٹلے ہوں تو مولوی ٹائٹ ہے. اور جی وہ بیچارے نعرے مارنے والا بزرگاں دا گلا بہ گا، تسی کوئی خدا دا خوف کھا لو. نعرہ تکبیر، نعرہ تکبیر. حضرت مولانا مبشر صاحب، حضرت مولانا کفایت اللہ صاحب، حضرت مولانا تنویر صاحب، حضرت مولانا عبدالرؤف پٹا صاحب، حضرت مولانا ناصر مدنی صاحب، حضرت مولانا میں بڑی گل سنو میرے دوستوں. میں دس رہا اللہ دی ذات بڑی پیار کرنے والی ذات ہے اپنے بندے دے نال، اور کتنی عظیم ذات ہے. اللہ پاک دی ذاتیں قربان جاواں، ساری کائنات دے اندر مخلوقاں اینیاں نے جنہ دا شمار کوئی نہیں، اینیاں مخلوقاں جنہ دا شمار کوئی نہیں. تو انساناں نو دیکھیا جنات نو جاننا ہے، فرشتیاں نو جاننا ہے، کیڑیاں مکوڑیاں نو جاننا ہے، پرندیاں نو جاننا ہے، درندیاں نو جاننا ہے، چرندیاں نو جاننا. دوستان میں دساں میرا اللہ کنو کہندے نے؟ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں، فرمایا واللہ الغنی وانتم الفقراء الى اللہ. اللہ پاک میں تیرے قرآن تو قربان جاواں، فرمایا ساری کائنات فقیر ہے، یہ ساری کائنات محتاج ہے، میں کلا بادشاہ ہاں. میں اللہ نو سوال کیتا میرے سونے اللہ، ایتھے لوگ کہندے نے میں بڑا سخی ہاں، لوگ کہندے نے میرے کول بڑا مال، فلاں دے دروازے اُتے لین لگی ہوئی ہے، کوئی زکات لین آ رہی ہے، کوئی صدقہ لین آ رہی ہے، کوئی کہندا ہے چودھری جی میری بیٹی دا نکاح ہے. چودھری کہنے لگا دے گا میرے ذمے. کوئی کہندا ہے چودھری صاحب میں بڑا پریشان ہاں، طلاق ہوگی میری بیٹی نو. کہنے لگا میں صلح کرا دیاں گا، جنہ ہرجانہ ہوئے گا میرے ذمے. ادھر آ گیا جناب کوئی کہنے لگا چودھری صاحب میرے پتر دا ایکسیڈنٹ ہو گیا، میں بندہ بڑا ماڑا. چودھری کہنے لگا علاج کروا لے، پیسے میرے ذمے. اے جناب لین لگی ہوئی ہے نا، اے میرے سونے اللہ ایتھے لین لگی ہوئی ہے، اے بڑا سخی ہے، اے بادشاہ بڑا ہے. اللہ کریم فرماندے نے کدی ویکھیا کر، غور کریا کر، جس ویلے چودھری کہنے لگا علاج میرے ذمے، چودھری کہنے لگا روٹی میرے ذمے، چودھری کہنے لگا جرمانہ میرے ذمے، تے نال ہی اپنے منشی نو کہنے لگا ذرا پچھوں حساب کردا جا، پیسے مک نہ جان، حساب کردا جا کدھرے پیسے نہ ختم ہو جان. اللہ کریم فرماندے نے جس ویلے میرے بوے تے آندے ہو مانگ دے جاندے ہو، مانگ دے جاندے ہو، میں عطا کردا جانا. عطا کرن تو بعد
میں کدی اے نہیں آکھیا ہون نہ آیا جے میرے کول مال کھٹ گیا ہے انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چنے اوڈے دے زمین تے نے چل دے وچ پانیاں دے مخلوق وس دی بنا ہتا پیراں دے مچھی تے نس دی کچھو ڈڈو کیکرے وی نہری وس دے پانی وچ کھیڑ دے تے پیری نس دے وکھوں وک شکلن ہن سب دیاں اللہ پاک میں تیری ذات قربان کیسی اس مالک نے مخلوقہ بنائیاں اور انہاں دے منگن دا طریقہ کیسا ہے اور سنو میرے دوستو آؤ دساں اللہ پاک دا کمال کیسا ہے سنو ایک اور بھی مثال دوستو سنو ایک اور بھی مثال سونیوں دساں اللہ پاک دا کمال سونیوں لکڑاں چ کون تے سیوں کپل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر تے بغیار پھیڑ دے بے شمار بار لینے واغ چھیڑ دے ہاتھی رچ بندر آوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومڑا تے سیاہانی جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو راج روزیاں چڑیاں کبوتر دیکھو خالی اڈ دے اللہ اللہ کر دے نالے دانا چوغ دے اللہ پاک میں تیری ذات قربان آؤ کنو کہندے نہیں اللہ ایک بندہ جناب دسترخوان لگایا ہویا اور دسترخوان لگان تو بعد اپنی بیوی نو بٹھان تو بعد نعمتاں بڑیاں کمال لگیاں ہویاں نے روٹی کھان لگے کھانے کھان لگے نعمت اللہ پاک دیا کھان لگے اینے چر دے اندر بارو ایک بندہ آواز دے کے کہن لگا میں سوالیاں منو اللہ دے نام دا دے دیو مل کے بولو کہ دے نام دا پھر بولو کہ دے نام دا میرے پیارے دوست نے میرے بھائی نے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا انعقاد کیتا ہے اور پھر میرے دوستو علماء تھانو بار بار یہ بات کہندے نے پلیکھا اپنا نکال دیو اپنے پلیکھے نکال دیو اور لوکاں دے اندروں بھی پلیکھا نکال دیو کہل الحدیث جڑے نے انہاں دے موضوع دے اندر نبی پاک دی شان نے بیان ہوندی میں کیا گل سنو جے تے اگر یہ بات کرو کہ جناب حق ادا نہیں ہوندا خدا دی قسم پھر اسی یہ بات کہنے ہیں کہ جویں پیغمبر کائنات دی شان ہے حق ادا نہیں ہو سکدا ساری کائنات مولوی بن جائے ساری کائنات مقرر بن جائے ساری کائنات جناب تقریر کرنے والی بن جائے نبی پاک دی شان نو بیان کرنا شروع کرے آپ دی حدیث پاک نو بیان کرے آپ دا سفر بیان کرے آپ دا قیام بیان کرے آپ دا مکہ بیان کرے آپ دا مدینہ بیان کرے آپ دی ہجرت بیان کرے آپ دا عصو بیان کرے آپ دا مسکرانا بیان کرے آپ دا موحدہ بیان کرے آپ دا جنگ بیان کرے اور ساری کائنات مقرر بن جائے آپ دی نماز بیان کرے آپ دا خطبہ بیان کرے آپ دا غصہ بیان کرے آپ دا معاف کرنا بیان کرے آپ دا بدر اندر جانا بیان کرے آپ دا عہد اندر جانا بیان کرے مقرر بن جائے ساری کائنات تقریر کرنے والی بن جائے اور بیان کرن دی آئے نبی دی ازواج دے بارے نبی دے صحاب دے بارے نبی دی ظلف دے بارے نبی دے لباس دے بارے نبی دے جسمیت ہر دے بارے نبی دی نیند دے بارے نبی دی بیداری دے بارے نبی دا زمین دے رہن دے بارے نبی دا آسمان دے ہوتے جان دے بارے بیان کرے ساری کائنات مقرر بن کے بیان کر دی رہے میرے محبوب دی ذات اتنی اعلیٰ ہے کہ کہہ دینا چاہنا اگر آپ دا میں کمال بیان کرا کہ آسمان دا چند دو ٹوٹے ہو جائے آپ دا جمال بیان کرا آسمان دا چند شرما کے رہ جائے اور دوستو مل کے بولو ساری کائنات مقرر بن بھی جائے میرے محبوب محمد الرسول اللہ سارے نہیں بول دے سارے نہیں بول دے اور کہہ دیو صلی اللہ علیہ وسلم ساری کائنات مل کے بھی بیان کرے میرے محبوب دی عظمت نو بیان کر سکتی بیان نہیں کر سکتی صدقے جاواں سمالک دے کہ جن اتنا عظیم پیغمبر عطا فرمایا تسی دیکھو کہ آپ نے آسمان تے جانا ہے آسمانہ تے آپ نے جانا ہے
اللہ غنی. اور کتنا پیارا انداز. اللہ والوں جبریل نو حکم ہویا اسی وقت زمین دی طرف چلا جا, آکھی جا کے میرے محبوب نو تو ساڈیاں الفتاں دا آ کے مل پا جا, نالے ستاں آسماناں دی سیر کر جا, اپنی دس دسا جا, ساڈی سنو سنا جا, چھیتی جا جبریل نہ دیر لاویں, لے کے میرے محبوب نو تو انج آ جا. آ جبریل ویکھیا وچ حجرے دے حضور آرام فرما رہے نے, اکھاں نیند وچ نے پر جاگدا اے دل, اے تار دل دے دور پہنچا رہے نے. پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار کے تے جگا رہے نے, ادب نال جگا کے تے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے. ادب نال جگا کے تے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے. اور قرآن کی کہہ رہے ہیں, فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ پاک دا قرآن کتنی مٹھاس بیان کر رہا ہے اور کتنی مٹھاس کھلار رہا ہے. قرآن پاک دا اور مقام یاد آ گیا, کینوں کہندے نے اللہ واللہ یحیی و یمیت, کینوں کہندے نے اللہ. آؤ قرآن دا اور مقام, اللہ نزل احسن الحدیث. آؤ قرآن پاک دا اور مقام سنا دیا, کینوں کہندے نے اللہ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. آؤ کینوں کہندے نے اللہ اور قرآن پاک سنا دینا, فرمایا واللہ یسمع تحاورکم ان اللہ سمیع بصیر. اور کہو سبحان اللہ. ایک بار پھر آکھو, ایک بار پھر آکھو. تسی کی سمجھو تو جان چھوٹ جانی. ایک بار پھر آکھو. وہ کہہ رہے ہیں جی بٹ صاحب آئے نے جان نہیں چھٹنی. انج میں تنوں آپ پھڑ کے لاٹھی نہیں لگا مارن, بیو آرام نال. اے اللہ دی ذات تھوڑا آنا قبول کرے. خدا دی قسم ہے لا ایتھے منڈی لگی مولیاں جی. اے تسی بڑے خوش نصیب ہو, خدا دی قسم. گل سنو میری, اے تسی دری تے بیٹھے ہو, قرآن پہ سن دے ہو, پلاٹ چ بیٹھے ہو, قرآن پہ سن دے ہو, خدا دی قسم تے پلاٹ چ بیٹھے ہو. اور کنے خوش نصیب ہو تسی کہ رات دا ٹائم ویکھو, اے اللہ دی ذات دی تواڈے تے مہربانی ہے, تسی قرآن پہ سن دے ہو, تواڈا دماغ کنا کام کر رہا ہے. دماغ تو گل ویکھو. میرے ایک دوست نے وہ گڈی چلا رہے, مجھے کہہ رہے سن انہیں, کہنے لگے میں نا مری گیا تے میں ایک پٹھان نو راہ پوچھ بیٹھا, میں کہا جی میں مری جانا تے مجھے راہ دسیا جی. وہ کہنے لگا سیدھا جا کے سیدھا. کوئی کیڑا راہ ہے سیدھا پھر سیدھا. کہنے لگا میں سیدھا ہو گیا, بجائے میں مری جان تے میں جناب اتنے ایوبیا پہ پہنچی ہوں. دماغ جڑا نا دماغ دیکھو کنے کام کر رہے نے. تسی ماشاءاللہ کرو نکل کے سیدھا پنڈال چ آ گئے ہو, ہوں تقریر سن کے سیدھا اپنے گھر جایا جی. میں کہوں گھر جانا جی کہ نہیں. میرے دوستو میں انشاءاللہ تعالیٰ اپنی بات میں ختم کرنا چاہاں گا. اور دی با وجہ ہے کہ تسی بھی لگتا تھکے ٹٹے ہو. مولانا صاحب جو تشریف لے آئے نے لاہور تو, انہوں نے بھی واپس جان دا لے, انہوں نے گویل لانا ہے اور پھر انہوں نے گفتگو فرمانی ہے. دعا کرو کہ اللہ دی ذات انہاں دی زندگی دراز فرما دے, آمین کہہ دو. دیکھو خدا دی قسم ایک بات یاد رکھنا, جلسہ ہو رہے ہیں اور جناب جلسے دے اندر وہ کہہ رہے ہیں جناب وہابی فلانا ہے اور گال کڈی جا رہی ہے. جلسہ ہو رہا ہے اور منعقد کی کیتا گیا ہے سیرت النبی دے حوالے نال. منعقد کی کیتی گئی ہے محفل, اے جناب
قرآن دی محفل ہے، محفل قرآن دی ہے، گال وابی نون، محفل سیرت النبی دی تے گال وابی نون۔ میں کہا سنو دوستو، ایک بات یاد رکھنا، اپنے اپنے نصیب دی گل ہے۔ اوے تسی راضی ہوگے سیرت النبی دا جلسہ کرا کے تے گالاں کڈ کے راضی ہوگے، اوے قرآن دا نام لے کے سانو گالاں کڈ کے راضی ہوگے، پر میں اللہ دا شکر ادا کرنا کہ میں جس ویلے پاکستان تو باہر جا کے حرم دے اندر دیکھیا خانے کعبے دا امام ہے، وہ بھی اہل الحدیث ہے۔ مدینہ اندر جا کے دیکھیا مسجد نبوی دا امام ہے، وہ بھی اہل الحدیث ہے۔ جنگ بدر جتے ہوئی ہے اوتے جناب مسجد عریش اندر جا کے نماز پڑھی، امام اہل الحدیث ہے۔ جدے اندر نماز پڑھی، امام اہل الحدیث ہے۔ اور جاؤ مکے اندر اذان ہوئے، مدینے اندر اذان ہوئے، جدے اندر اذان ہوئے، شام اندر اذان ہوئے، یمن دے اندر اذان ہوئے، نبی دے شہر دے اندر اذان ہوئے، نبی دی مسجد دے اندر اذان ہوئے۔ اذان دین والا وہابی، تکبیر پڑھن والا وہابی اور نماز پڑھان والا وہابی، ایتھو جا کے بیت اللہ دا طواف کرن والا وہابی جڑا اتھو واپس آ جائے بندے دا پتر بن جائے اور بندے دا پتر بن کے امام پیچھے نماز پڑھ لوے، ایتھے پسرور آ کے تے او بھی اللہ دی رحمت وہابی بن جاندا ہے۔ ساڈی قسمت دی گل نہیں، اب بس کر دیو، ٹھہر جاؤ بھائی، انہوں بڑا نعرہ چڑھیا۔ میری گل سنو دوستو، اے کتنی سادہ دی بات ہے کہ جتھے قرآن اتریا، جتھے آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لے آئے نے، اونا شہران دی اللہ نے امامت عطا فرمائیے تے اہل الحدیث نو عطا فرمائیے۔ وہ کہنے لگا ٹھہر جا، اللہ والی باہر جڑا ہے نا جنہیں اللہ دے نا دی شے منگی ہے، ٹھہر جا، انہوں نا اپنا سارا کچھ دے کے سمیٹ کے سارا دسترخوان انہوں دے دے، کل قیامت نو اللہ دی ذات منو پوچھ لیں گے نا تے کی کر کے آیا ہے، تے میں کہاں گا پروردگار جی میرے کنہ نے سنیا کہ اللہ دے نا دی شے مانگ رہا سی، سونے اللہ جی میرے کو کھان واسطے جو کچھ سی میں سارا کچھ تھوڑے نا تو قربان کیتا ہے۔ دوستو جی او اللہ دے نا تو کھانا قربان کر دے وے، اللہ انہوں معاف کر دے وے، جے تو اللہ دے نا تو آج دی رات دی نیند قربان کر دیتی ہے تو اللہ جنت کے انہوں عطا فرمان گے۔ کہو اللہ دی ذات صاحب انہوں عطا فرمائے، آمین کہہ دو۔ کہنے لگا دے دے، اٹھا اور سارا کو دے دے۔ مولانا رومی رحمت اللہ علیہ کمال کی تھی، کہنے لگا اس بی بی نے نا سارا کچھ اٹھایا اور جس ویلے ان دروازے دے دین گئی تو انہوں روٹی دیتی، سارا کچھ جو کچھ ایسی دیتا تے چیخا مار دی ہوئی، واپس آ گئی، رون لگ پئی، جناب ہچکی بند گئی۔ خاوند کہنے لگا اللہ والی ہے تو دین گئی سے، روٹی دین گئی سے، تو اللہ واسطے چیز دین گئی سے، رو کیوں رہی ہیں؟ اے دے اندر رون دا کیڑی گالے کیوں رو رہی ہیں؟ کہنے لگی میں رو اس تو رہی ہاں اس مالک دے صدقے جاواں جڑا بار منگن واسطے آیا نا روٹی، اے عام آدمی نہیں، میں رو اس تو رہی ہاں تے میرا سابقہ خاوند جڑا فقیر بن گیا ہے، اے میرا خاوند سی جڑا جو فقیر بن گیا، اور میری طلاق اس طرح ہو گئی جی میں تو سیٹھ ہے تیر تو وڈا ہے سیٹھ سی، اے میں دے کر دے اندر سا اور اسی بڑے خوشحال سا، نعمتاں بڑیاں سن ساڑے کول اور اسی بڑے جناب خوشحال سا، دسترخوان تے کھانا لگے آیا سی، اور باہروں ایک بندے نے آواز دیتی اللہ دے نا دی کوئی شے دے دیو۔ کہنے لگا کہ جس ویلے انہیں اللہ دے نا دی شے منگی، بی بی کہنے لگی انہیں شے کوئی نہ دیتی۔ اے دوستو میری ایک گل سن لو اور پلے بن کے لے جاؤ، خدا دی قسمیں ساری کائنات تیری دشمن بن جائے پرواہ نہ کریا کر۔ کوئی جناب کہندا ہے وہابی ہے جناب اپنا گھر بڑا بنایا جے، اے وہابی ہے اے دے گھر پلیٹ نہ کلیا جے، سب نو دے دیو، اے دے گھر دے اندر نہیں جانا۔ کوئی کہندا وہابی ہے سکولے داخل کرانا ہے بچے نو، اکھڑ کے بولو اے دے نال۔ کوئی کہندا وہابی ہے جناب دکان والا اے کو دال کیوں نہیں لینا، پراں ٹر جاؤ، پنڈوں باہر چلے جاؤ، اوے جاؤ جتھے مرضی چلے جاؤ، لیکن خدا دی قسمیں وہابی دی اللہ نے شان ایسی بنائی ہے کل قیامت دا دن ہوئے گا، بندہ مواد ہوئے گا، اللہ
अल्लाह नू एक कहने वाला अल्लाह उन्हें करीब करके पर्दा कर लैणगे। फरमाया जिवें कायनात दे लोग तेरे कोल पिछा हटदे सन, ओए कायनात दे पिंड वाले शहर वाले तेरे कोल दूर हुंदे सन, अज मैं सारे नू दूर करके अपने नेड़े कर लिया है। मेरे बंदिया पर्दा कर लिया है। हुण इंज कर, मैं रब दीदार करवान वाला बन जाना, तू मेरा दीदार करन वाला बन जा। परेशान ना होया करो, शुक्र अदा करा करो। अल्लाह पाक तेरा शुक्र है, अगर तेरी मुहब्बत के पीछे साढ़े को नहीं दाल लेना तो खसमा नू खाए सानू केड़ी गल, क्यों जी कि तुम्हें दाल बेच के रहनी। ओ बीबी ना कहन लगी मेरा साबका खावन सी, उन्हें आख्या कि फकीर मेरे को मंग रहा सी, इन्हें आख्या कि छड्डो पड़ा, ये रोज़ इन्हां दा काम अल्लाह दे नां दी सदा देना, छड्ड पड़ा। कहन लगी उन्हें अल्लाह दे नां दा हया ना कीता ते मेरी उस बाद फिर ये अंदर गुजर बसर भी बंद हो गई, मेरी तलाक हो गई और इस बंदे का घर विक गया, दुकान विक गई, फैक्ट्री मार्केट सारा कुछ ही विक गया। तो मैं हैरान हो गया, जे फकीर बन गया। तो दिल थाम के गल सुनो, अगला जड़ा बंदा सी ना खावंद, वो कहन लगा फिर नवी गल सुन लै, जिस बंदे ने सदा लाई सी ना तुहाडे घर दे बाहर आके, वो होर कोई नहीं, मैं सदा लाई सी। तुसां मैनूं झिड़क के आगाह कढ छड़िया, तुसां मैनूं झिड़क के अगे कढ़िया, मैं रब नाल लो ला लई। परवरदिगार तू इनू अता फरमाया है ते सोहणिया धिक्के मारदा है, मालका मैनू अता फरमा मैं धिक्के ना खावां, उस मालक दे सदके जावां। अज वो धिक्के खा रहा है और मैं ओदी रहमत ना कैसियां